میو ہسپتال دے اندر ایک بندہ بیمار ہو گیا، دل دا مسئلہ بن گیا، یہ بزرگ نو داخل ہونا پی گیا، ڈاکٹر داخل کر لیا، چند منٹ رہا، انج سمجھ لو چند گھنٹے رہا، صرف چند گھنٹے ایک دن واسطے انہاں دل دی دھڑکن نو ذرا درست کر دیتا، دل دی دھڑکن دا مسئلہ بنے انہاں درست کر دیتا۔ درست کرنے دے بعد انہاں اس بزرگ نو چھٹی دیتی تے 20 لاکھ روپے دا بل لیا کے سامنے کر دیتا ہے، لو بزرگو ہے تہاڈا بل بنیا ہے، اے پے کرو، ادا کرو۔ وہ بزرگ نے بل دیکھیا تے رون لگ پیا۔ ڈاکٹر صاحب آندے بزرگو اینے پیسے نہیں ہے گے، چلو کٹ کر دینے ادا کر دیو، اے ہو رون لگ پیا۔ وہ کہنے لگے حضرت صاحب اینے بھی ادا نہیں کر سکتے ہو، بیت المال جڑا ہے اوندے نال ساڈا تعلق ہے، تانوں ادھر ٹور دینے پرچی دے کے وہ تہاڈا خرچہ ادا کر دین دے۔ اے بزرگ 60 سال دی عمر والا بول کے آندا ڈاکٹر صاحب یہ گل نہیں، میں مربیاں دا مالک ہاں، ایتھے بیٹھا میں کروڑ روپیہ بھی دینا پوے نا میں اسی وقت ادا کر سکنا۔ تے ڈاکٹر صاحب آندے بزرگو پھر رون دی وجہ کی ہے؟ آدھے 60 سال میری زندگی دے گزر گئے، اللہ نے ایک دن بھی نہیں آکھیا اینا تیرا بل بنے ہی دے، تسی تا چند منٹ رکھیا تے 20 لاکھ دا بل سامنے رکھیا۔ حضرت صاحب اس رب دا کدی شکر ادا کریا گا، تیرے دل دے گردیاں دا مسئلہ بن جائے، انہاں نو پوچھ کے دیکھ جڑے روز واش کروا کے تھک گئے، اک گئے، پیسوں تو تنگ آ گئے، اپنے جسم تو تنگ آ گئے، تیرے گردیاں دی دھڑکن جڑی تیرے گردیاں نو اللہ ایک دن اندر 42 دفعہ واش کرتا ہے۔ کدی تیرے رب نے بل منگیا؟ نہیں منگیا۔ اللہ نے بڑی محبت ہے تیرے نال، اللہ بڑا احساس کرتا ہے۔ اللہ کنا کو احساس کرتا ہے؟ آؤ ذرا غور کریے، اے برطانیہ ملک نا جڑا برطانیہ ملک، انہیں چاروں طرف سمندر ہی سمندر ہے۔ انسان زمین تے گناہ کرتا ہے، زمین نے اللہ کے شکایت کر دیتی، ہائے انسان زمین تے گناہ کرتا ہے، فرشتہ نے اللہ کے شکایت کر دیتی، انسان زمین تے گناہ کرتا ہے، سمندر نے شکایت کر دیتی۔ برطانیہ ملک دا سمندر بول اٹھیا، اللہ سنیا تیری زمین تے رہ کے تیرا بندہ تیریاں نافرمانیاں کردا ہے، اگر تو سانو اجازت دے میں اسی چھال ماریے تیرے بندے نو دبوچ لئیے۔ اللہ پاک فرماندے نہیں نہیں، اللہ دی محبت ہے، اللہ نے بندے اپنی مخلوق دا احساس کیتا تے سمندر نو روک دیتا، زمین بول اٹھی آندی اللہ تیرا بندہ زمین تے چلدا ہے، میرے سینے تے چلدا ہے، آکڑا کڑ کے چلدا ہے، زناکاریاں کردا ہے، بدکاریاں کردا ہے، اللہ تو اجازت دے میں تے میں پھٹ جاواں، اپنے پیٹ اندر لے لواں۔ اللہ نے تیرا احساس کیتا، فرمایا نہیں نہیں زمین جیری تیری ذمہ داری لائی ادا کر۔ فرشتے بول اٹھے، عرش والے اللہ تیرا بندہ تیریاں دن بھی نافرمانیاں پیا کردا ہے، اے رات بھی گناہ اندر دن بھی گناہ اندر پیا گزاردا ہے، عرش والے اللہ تو اجازت دے میں تیرے بندیاں دی گردن اڑا دیواں۔ حضرت صاحب آواز آ رہی ہے، کتے کہہ رہے نے تنسا دیتا جائے، کہ تو آواز آ رہی ڈبو دیتا جائے، کہ تو آواز آئی اڑا دیتا جائے۔ اللہ پاک دا محبت دے ویکھو، اللہ پاک دا پیار دے ویکھو، فرمایا ان کان عبدی، او میرے فرشتوں مخاطب ہو جاؤ، او زمین تم ہی مخاطب ہو جا، او میرے سمندروں تسی بھی مخاطب ہو جاؤ۔ جی جی اللہ کی آرڈر ہے، فرمایا ان کان عبدی، اگر تواڈے بندے نے انہاں نو ڈبو دیو، زمین تیرے بندے نے تے اپنے پیٹ اندر لے لے، او میرے فرشتوں تواڈے بندے نے تے انہاں نو تباہ کر دیو۔ فرمایا اللہ جی بندے تے ساڈے نہیں دے، اللہ دی محبت نے جوش ماریا، اللہ نے قوم دا احساس پیدا کیتا، اللہ نے اپنی رعایت دا خیال رکھیا، عرش والے رب نو اپنی مخلوق نال بڑا پیار، اللہ پاک نو اپنے بندیاں نال بڑی محبت، فرمایا فمنی وعلی عبدی، او میرے سمندروں میری زمینوں میرے فرشتوں بندے میرے نے میں جانا تے میرا بندہ جانے۔
محبت ہے کہ نہیں اللہ نو؟ اللہ نو احساس ہے کہ نہیں تہاڈا؟ اللہ نو تے بڑا احساس ہے۔ قرآن پاک دا ایک مقام بولیا تے فرمایا وَمَن يَعْمَلْ سُوءًا أَوْ يَظْلِمْ نَفْسَهُ ثُمَّ يَسْتَغْفِرِ اللَّهَ يَجِدِ اللَّهَ غَفُورٌ رحیم۔ اللہ پاک فرما دے ہو میرے بندے تیرے کولو زندگی اندر کوئی گناہ ہو گیا تے آ جا میرے دروازے تے۔ اللہ پاک فرما دے ہو میرے بندے کوئی اپنی جان تے ظلم کر لے تے آ جا میرے دروازے تے۔ ایک وریا کے قید صحیح استغفر اللہ میں رب تینوں معاف کر دیا تھا۔ او واحد عرش والا رب جس رب نے پوچھنا بھی کوئی نہیں تھا او میرے بندے تو غلطی کیتی تے کیوں کیتی؟ تیرے کولو گناہ ہویا تے کیوں ہویا؟ اے واحد و مالک جنہیں وجہ پوچھنی کوئی نہیں اللہ پاک نے تے معاف کر دینا ہے۔ پتہ چلے اللہ پاک نو اپنے بندیاں نال بڑا پیار، اللہ پاک نو اپنے بندیاں نال بڑی محبت ہے۔ سونےو ایک پاسے ماں دا پیار ہے، ایک پاسے عرش والے رب دی محبت ہے، ایک پاسے سکی ماں اپنے بیٹے دا احساس بھی کر دی، ایک پاسے ساری کائنات دا خالق اپنی مخلوق دا احساس پہ کر دینے۔ سکی ماں نے آج تک اپنے بیٹے نو اے بات نہیں آکھی جیری میرے رب نے اپنے بندیاں نو کہہ دیتی ہے۔ اللہ جی تسی کیری بات کہیے اللہ پاک فرماندے نے افطاری تو پہلے جیری بندے دے منہ دی سمیل ہوندی ہے اللہ پاک فرماندے مینوں تے کستوری نالوں بھی پیاری لگدی ہے۔ اے گل اج تک سکی ماں نے نہیں آکھی جے سکے باپ نے نہیں آکھی، دس پھر اللہ دا پیار ہے کہ نہیں؟ اللہ احساس پیا کردا کہ نہیں؟ آ میرے تے تیرے پیر و مرشد امام کائنات جناب محمد جنی دیر تک تسی سبحان اللہ الحمدللہ پڑھتے رہو دے نا میں سمجھ جاوا دا کہ انہاں دا دل کردا ہے گفتگو سنن تے جدوں تہاڈی بس ہو جائے ایک دو ساتھی اٹھ گئے تے بریک بڑی مولوی دی ٹائٹ ہوندی جے اس واسطے ریس تہاڈی سبحان اللہ تے میں انشاءاللہ تانوں اللہ اس دے رسول دا فرمان سناوا دا اور اس بات دا خیال بھی رکھا دا جیری بات میرے ذمہ لائی گئی ہے نا ان دے ارد گرد ہی میں اپنی گفتگو نو محدود رکھ سکا۔ آمینہ دے لال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی امت دے نال کنا کو احساس ہے، اپنی امت دا کنے کو اپنے دل اندر تڑپ دے پیارے اللہ دے نبی دا ارشاد گرامی دیکھو نا اولاد ساڈی خیال سانو کرنا چاہیدا فکر میرے تے تیرے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نوے میرے آقا فرماندے مغرب دا ٹائم ہو جائے مغرب تو بعد اپنے بچیاں نو باہر نہیں نکلن دینا۔ اللہ دے نبی دی وجہ کی ہے میرے آقا فرماندے نے موذی چیزاں اس وقت اپنے گھراں چو باہر آ جاندیاں نے کتے بچیاں نو نقصان نہ پہنچا دین۔ اے ویکھ لیندا ساڈے بچیاں دا نبی پاک کے ساتھ پہ کرتے نے آمینہ دے لال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم ساتھ پہ کرتے نے نبی پاک دے دل اندر امت دا بڑا پیار نبی پاک دے دل اندر امت دی بڑی محبت ہے۔ میرے مصطفیٰ مسلے تے کھڑے نے تے پڑھتے پہنے رب انہن اضللن کثیرا من الناس فمن
تبعنی فإنہ منی ومن عصانی فإنک غفور رحیم۔ اللہ دے نبی مصلی تے کھڑے نے تے پڑھی جا رہے نے، پڑھی جا رہے نے، نالے میرے آقا روئی جا رہے نے، روئی جا رہے نے۔ اللہ پاک نے جناب جبریل نو بھیج دیتا اور سونے جا جلدی چلا جا میرے پیغمبر نو پوچھ رون دی وجہ کی ہے۔ میرے مصطفیٰ دی ماں دنیا تے نہیں ساتھ کرے، اپنے بیٹے نو چپ کرا دے وے۔ میرے مصطفیٰ دا باپ دنیا تے نہیں دا جیرا اٹھ کے بیٹے دے سر دے شفقت دا ہاتھ رکھ دے وے۔ اے تے دوویں نے ہوندا اللہ نے اٹھا لیاں نے، اے دوویں سائے اللہ نے ختم فرما لینے۔ جناب جبریل آ گئے، میرے آقا نو آ کے فرماندے نے سونےو رون دی وجہ کی ہے؟ میرے آقا فرماندے میں تے اپنی امت دے غم اندر رو رہا، میں تے اپنی امت دے ساتھ اندر رو رہا۔ او لوگ اس نبی نو رون دی وجہ کیڑیاں نے؟ حالانکہ نبی تے معصوم عن الخطا ہے، اللہ نے گناہاں تو پاک کر دیتا، نبی نو اللہ پاک نے گناہاں تو بری کر دیتا۔ اللہ دے گناہ نہیں نبی کر سکدے، اللہ دے نبی اللہ دی نافرمانی نہیں کر سکدے۔ اے سونے پیغمبر رو رہے نے، رون دی وجہ میری تے تیری پاری رو رہے نے۔ آ ویکھ لے پیغمبر دے دل اندر امت دا کنا غصہ تے، کدی بیٹھ کے روندے سی یاراں دے وچ، کدی روندے سی کلے جا غاراں دے وچ۔ کتنا احساس پیر نو امت دا سی ہویا، او تے ساری زندگی رب نو مناوندا گیا۔ کٹن راتاں مصلی تے کھلوتے پیر سج جامن، خدا کے نہ جاگتنا عبادت ہو جئی ہووے۔ اللہ پاک فرماندے نے والا سوف یعطیک ربک فترضی، فرمایا سونیا نہ رو نہ رو، پریشان تے غم زدہ نہ ہو، تجھ میں آکھیں دا میں تیری ہی من لادا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک نے میری دعاواں نو شرف قبولیت عطا فرما لیا۔ اللہ دے نبی دی دعا نو اللہ قبول فرمایا تے ملک پا دیتا۔ میرے آقا فرماندے نے میری امت دے وچوں 70,000 بندہ ایسا ہوئے دا جڑا بغیر حسابوں ہی جنت اندر داخل کر دیتا جائے دا۔ سبحان اللہ سبحان اللہ جزاک اللہ۔ اللہ تعالیٰ اس بچے نو نیک تے صحت والی زندگی عطا فرمائے۔ حضرت صاحب نبی پاک دے دل اندر امت دا کنا کو پیار ہے، امت دا کنا کو ساس پہ کردے نے۔ سونے نبی نے تھے بس نہیں کیتی، حالے بھی اللہ پاک کے روئی جاندے نے، روئی جاندے نے۔ عرش والا رب آندا میرے سونے محبوب پیغمبر جی ہر 1000 دے نال 70,000 اور لا کے میں جنت اندر انی تیری امت نو داخل فرما دیا دا۔ اور دعا کرو اللہ پاک آپاں نو اونا خوش نصیباں چوں شامل فرما لے۔ اپنے واسطے پھر بڑی سعادت اور خوشی دی بات ہوئی تھی حضرت صاحب جس ویلے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بات سنائی نا، کوئی نبی پاک دے صحابی بیٹا حضرت عکاشہ کھڑے ہو گئے، آندے اللہ دے سونے محبوب نبی دی دعا کرو اللہ مینوں بھی انہاں چوں فرما لے۔ آپ فرما دے ہو میرے پیارے صحابی عکاشہ اللہ تینوں بھی انہاں چوں شامل فرما لیا۔ ادھر کر کے نا ایک اور بیٹھا سی نبی پاک دا صحابی بھائی سرفراز رنگا، وہ بھی بولیا آندا اللہ دے نبی جی دعا کرو اللہ مینوں بھی انہاں چوں فرما لے۔ تو امام کائنات جناب محمد الرسول اللہ
सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मेरे प्यारे सियाबी काशा तेरे नालों सबकत लै गया है। इस वास्ते नेकी दा मौका मिल जाए, जिस वेले मौका बन जाए ना, एक साडा मुसलमान भई अदमैश अंदर हुंदा है, साथ करो दी मदद करो, नेकी दा मौका मिल जाए कुछ बढ़ के नेकी करो, पता नहीं अल्लाह पाक ने केड़ी नेकी कबूल फरमा लेनी ते जन्नत दा दाखिला अता फरमा देना। आमिना दे लाल इमाम कायनात जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीने ते अल्लाह ने कुरान नाज़िल कीता। फरमाया अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिल मुमिनीना रऊफुर रहीम। नबी पाक दे दिल अंदर उम्मत दी हिरसी बड़ी है, और साडी ते हिरस है। एक मोटरसाइकिल एक और लै लईए, एक गड्डी ते एक और लै लईए, जमीन दा एक किला एक और लै लईए, एक मकान बनाया ते उन्हां ले शान कोई कोठी बना लईए, ये साडी हिरस दुनिया दी है। मेरे पैगंबर दी हिरस है मेरी सारी उम्मत दी जन्नत अंदर चली जाए। किस पैगंबर दी बात सुना रहे। एक दिन ना नबी पाक अलैहिस्सलाम दे चाचा जान अमीर हमदा शिकार ते चले गए, ते इन्हां दी लौंडी देख रही है पिछों अबू जाल आ गया। उन्हें आके मेरे तुहाडे पीर मुर्शिद जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सार दे अंदर ना कोई चीज मारी ते नबी पाक दा खून निकल पिया। ते लौंडी ने आया ना जिस अमीर हमदा ते लौंडी ने बात दसी, आंदे तुहाडे भतीजे नु जज़ाकुमुल्लाह खैर तुहाडे भतीजे नु अबू जाल मार के चला गया। काश के आज उनका बाप जिंदा हुंदा ते अपने बेटे ते गिन गिन के बदले ले आ। किस काफर दी जुर्रत सी मार के चला जाए। तुसी चंगे हुंदे चाचे हो, बदला ही नहीं लै सकदे। अमीर हमदा फरमांदे लौंडीए दस होया की है। आंदे लौंडी बोल के आंदी अबू जाल तुहाडे भतीजे नु मार के चला गया। अबू जाल ने ना इत्थे इस तरह कमान रखी ते चले गए। जांदे अबू जाल दे सिर दे अंदर ना कमान मारी। जज़ाकल्लाह नाल फरमाया खबरदार अज दे बाद अगर उंगली उठाई मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी तरफ उंगली फोड़ दी जाए दी, बुरी नजर नाल देखिया अख निकाल दी जाए दी, ए मत समझी उंदा बाप सिर ते नहीं असीं उंदे वड्डे जिंदे जागदे बैठे। ते मेरे आका दा चाचा बदला लैके वापस आया ना, मेरे मुस्तफा आंदा सोने खुश हो जाओ। फरमाया चाचा कादियां खुशखबरियां। फरमाया सोने तेरा बदला लैके आया अबू जाल को। फरमाया मैं मुहम्मद बदले लिया खुश हुंदा ही कोई नहीं। पता चलिया मेरे मुस्तफा दे दिल अंदर हिरस जेरी है साथ दे रहा है, सिर्फ अपनी उम्मत दा नहीं दा काफरां दा भी मेरे मुस्तफा एहसास पै करते ने। यारो जिस नबी दे दिल अंदर काफर दे मुतल्लक भी एहसास होए, उस नबी दी अपनी उम्मत नाल कितनी मोहब्बत होए दी। मेरे आका फरमांदे मेरे चाचा सुन लै, इंज ते भावें सारे काफरां नू मार दे, मैं नहीं राधी भावें मक्का उजाड़ दे। मैनू जे राधी करनाई फिर कलमा पुकार दे। सुन के ते होश खुली हमजा सरदार दी। अमीर हमदा फरमांदे ने जे इंज तो राधी मेरी अखां दे तारिया, कलमा पढ़ा दे मैनू रब दे प्यारिया। सरवर पढ़ाया कलमा नारा मोमिना ने मारिया। ला इलाहा वाली बोली काल जे ठार दी। ऐ है मेरे पैगंबर दे दिल अंदर हिरस, ऐ है मेरे पैगंबर दिल अंदर एहसास। एक वक्त आया कुरान फिर सुना दिया, फरमाया हरीसुन अलैकुम बिल मुमिनीना रऊफुर रहीम।
میرے پیغمبر کنی کو ہرس پہ کر دینے اپنی امت دا کنہ کو دل اندر پیارے کنہ کو اپنی امت دا احساس ہے حضرت صاحب غور کرے آجے ذرا اللہ پاک نے میرے پیغمبر دی ذمہ داریاں لا دیتیاں فرمایا یا ایوہ الرسول بلغ ما انزل الیک من ربک اللہ پاک فرماندے نے میرے سونے محبوب پیغمبر جی میں رب نے جو تواڈی طرف نازل کر دیتا ہے میں رب نے تواڈی ذمہ داری لا دیتی ہے جو نازل کیتا ہے لوگاں تک پہنچا دیو میرے آقا دن بھی محنت کرتے پہنے رات بھی محنت کرتے پہنے لوگاں دا احساس پہ کرتے نے غور کرنا میرے آقا دعوت دیندیاں طائف دے اندر چلے گئے نے جا کے طائف دے سرداراں نوں اکٹھا کر لیا میرے آقا انہاں نوں فرماندے نے حضرت صاحب لا الہ الا اللہ پڑھ لو نا کامیاب ہو جاؤ دے دارا اسلام اندر داخل ہو جاؤ دے اینا میرے پیغمبر نوں مذاق تے ٹھٹھے کرنے شروع کر دیتے اینا مذاق تک حد نہیں رکھے بلکہ میرے تے تواڈے پیر و مرشد نوں اینا نے وٹے تے روڑے مارنے شروع کر دیتے اے قوم دے جوان کٹے ہو گئے میرے مصطفیٰ نوں ماری جا رہے نے میرے آقا نو اینے کو پتھر لگے سونے نبی بے ہوش ہو کے زمین تے گر گئے نے نال نبی پاک دا یار نبی پاک دا شاگرد نبی پاک دا صحابی حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ نال نے حضرت زید نے اٹھا لیا میرے آقا نو پکڑ لیا ایک سائڈ تے جا کے لٹا دیتا میرے آقا بے ہوشی دی حالت اندر نے سونے نبی دے پیراں اندر جری جُتی ہے خون دی وجہ کر کے جسم دے نال ہی چمبڑ گئی ہے اے امت دا احساس پہ کر دے سونے نبی لوگاں دا احساس پہ کر دے نے میرے آقا نو ہوش آیا جناب جبرائیل تشریف لے کے آ گئے پہاڑاں دا فرشتہ آ گیا فرمایا اللہ دے پیغمبر جی اگر تسی اجازت دیو تسی آکھو نا اس بستی نو اٹھا لئیے آسمان دے درمیان لے جا کے زمین دے ماریے اے بستی تباہ ہو جائے فرمایا نہیں نہیں حضرت زید بول اٹھے اللہ دے پیغمبر جی سنا لوگاں واسے بد دعا ہی کر دے میرے پیغمبر فرماندے زید پیاریا اگر میں بد دعا کراں اللہ قبول فرما لے دا کہ نہیں میرے آقا فرماندے نے او زید پیاریا او لوگوں میرا تے پیغمبر ہوئے بار بار اپنا چہرہ آسمان وال سونا نبی اٹھائے قد نرا تقلبا وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاها فول وجہک شطر المسجد الحرام سونے نبی دا بار بار آسمان وال چہرہ اٹھانا اللہ کی بلائی تبدیل کر دے وے اور میرا تے پیر دی شان والا میرا تے نبی انی عظمت والا ہے حضرت زیادہ دے اللہ دے نبی جی دعا کرو تے سیدہ سونے نبی ہاتھ اٹھا لے حضرت زیادہ سمجھا میرے نبی پر دعا کرن دے طائف والیاں دا بیڑا ہی غرق ہو جائے دا سونے نبی دی اکھاں دراں سونے میرے آقا دے جسم اندر خون پیا نکلدا ہے آپ نے ہاتھ اٹھا کے دعا کی تھی اللہم اہد قومی فإنہم لا یعلمون سونے نبی نے دعا کی تھی کیوں ہے میرے نبی دے دل اندر احساس ہے اپنی امت دا بھی احساس ہے غیراں دا بھی احساس ہے میرے آقا فرماندے ہو پتھر مارن والے ہو یارو ایک واری میرے کول آؤ
قسم خدا دی سینے لاواں تے کدی نہ دوزخ جاؤ حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ میرے آقا تے بڑا احساس کرنے والے، بڑی محبت کرنے والے نبی پاک علیہ السلام دا ایک صحابی آ گیا جناب سیدنا ابو ہریرہ کہو رضی اللہ تعالیٰ عنہ آ گئے نے آکے آندے نے اللہ دے سونے محبوب نبی جی میری ماں توانو برا بلا بھی کہندی ہے بلکہ میری ماں توانو سکی لفظ پہ بول دیئے۔ صحابی دا چہرہ پریشان ہے، میرے آقا فرما دے خیر دے آبے تیری ماں نے تے مینوں برا بلا کے آئے سونے تو کیوں پریشان ہو گیا ہے؟ آدھا اللہ دے نبی جی تواڈے نال پیار جو ہے تواڈے نال محبت جو ہوئی ایتھے تے یار بیلی دی لڑائی ہو جائے گھر جا کے دسے تے پھر پوچھدا ہے دس تیری ماں نے میرے متعلق کی کیا ہے، دس تیرے باپ نے میرے متعلق کی کیا ہے، پھر آندا ہے یار میری خاطر تو آپ دے ماں باپ اگے میرے خاطر بول ہی نہیں سکیا اور میرے پیغمبر دی وفا ویکھو کیسی ہے، میرے پیغمبر نے احساس ویکھو کیسا کیتا ہے۔ آمینہ دے لال امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نہیں آکھیا ابو ہریرہ تیری ماں مینوں برا بلا کہندی پھر میری خاطر جواب کی دے کے آیا اللہ دے نبی جی میں تے جواب کوئی نہیں دیتا۔ میرے آقا فرماندے ہو پیارے ابو ہریرہ یار دس پھر میں کی کراں تیری ماں مینوں برا بلا جو کہندی ہے دس میں کی کراں؟ آئے ہائے ہائے جناب ابو ہریرہ فرماندے نے اللہ دے سونے محبوب پیغمبر جی میری ماں واسطے ہدایت دی دعا کر دیو اللہ میری ماں نو اسلام دی دولت نال مالا مال فرما دے۔ میرے پیغمبر نے ہاتھ اٹھا لے آپ فرماندے نے اللہم ام ابی ہریرہ تا اللہ سونیا ابو ہریرہ دی اماں نو ہدایت عطا فرما دے۔ میرے آقا انج ہاتھوں اٹھا لے ابو ہریرہ نے دوڑ لا دیتی آندا میں ویکھاں تے سیدا اج سونے نبی دی دعا پہلے عرش تک پہنچ دیے یا میں پہلے گھر اندر پہنچنا۔ ابو ہریرہ گھر دے دروازے تے پہنچیا جا کے دروازے نو دستک دیتی اگوں آواز آئی بیٹا ٹھہر جا میں دروازہ کھولنی آ برتن کھڑکن دی آواز آ رہی۔ ابو ہریرہ سمجھ گئے میں اپنے گھر دے دروازے اندر بعد اندر پہنچیا ہاں میرے پیغمبر دی دعا پہلے عرشاں تے پہنچ گئے نالے ماں دروازہ پہ کھول دیے نال پڑھ دی پئیے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ۔ اے ہے ساڈا پیر حضرت صاحب لوگ ایویں گلے کردے نے ایویں شکوے پہ کردے نے اللہ پاک نے سانو جڑا پیر عطا کیتا ہے پوری دنیا دے نالو بلکہ پوری کائنات دے نالو امت محمدیہ جو اللہ نے فضیلت بھی عطا فرمائی امت نو پورے جتنے بھی اللہ نے پیغمبر عطا فرمائے سارے پیغمبراں دے وچوں اللہ نے شان بھی عطا فرمایا تے محمد رسول اللہ عطا فرمایا۔ اللہ نے ساڈے پیر نو اتنی شان عطا فرمائی ایتھے تا پیر آپ دے کول نہیں بہن دیندا میرے آقا فرماندے ہو آ بھائی میں تینوں اپنے سینے نال لان لی تیار ہاں آ میرے پیغمبر پھاڑ پھاڑ کے جہنم تو ہٹا ہٹا کے جنت کی طرف لے جا رہے نے جنت داخل فرما رہے نے۔ حضرت صاحب آؤ اس پیغمبر دی ذمہ داری اللہ نے جری لائی ہے آج اللہ نے وہ ذمہ داری امت محمدیہ دی لا چھڈی۔ ہم پیغمبراں دا آنا منقطع ہو چکیا ہے ہن امت دی ذمہ داری ہے
لوگوں نو برائی تو منع کریے، نیکی دا حکم دئیے، ایک دوسرے دے دل اندر ایک دوسرے دا احساس پیدا کریے، ایک دوسرے دے دل اندر ایک دوسرے دی محبت پیدا کریے، نہ کہ نفرت نہیں پیدا کرنی، اختلاف نہیں پیدا کرنے، محبت کی دعوت دینی ہے۔ میرا پیر سچے نبیاں ساریاں دے وچ جویں چن پیا سجدا اے تاریاں دے وچ، میرے نبی دی مثال داتے آیا کوئی نہ، آمینہ دے لال جیا لال کوئی نہ، ابو جالا کے دس میری مٹھی وچ کی روڑا دتیاں گوائیاں لوکاں ساریاں دے وچ، حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ دے پیغمبر بڑی ہرس رکھن والے، اپنی امت دا بڑا احساس کرن والے، حضرت صاحب نبی پاک نے اپنے شاگرداں دی بھی تربیت بڑی پیاری کیتی، انہاں دی تربیت ایڈی کو سونی بنا دیتی۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ انج کر کے کھانا بنا لیا تے بیٹھے نے، حضرت علی بھی بیٹھے نے، سیدہ فاطمہ الزہرا جزاکم اللہ خیر، اللہ اس بچے نو نیک بنا دے، ماپیاں دا فرما بردار بنا دے۔ حضرت صاحب انج کھانا پہ آئے، کھانا کھان لگے نے، دروازے تے دست کوئی نہ، پوچھا گیا کون؟ فرمایا میں یتیم کئی دنہ دا بھوکا واں، پیارے علی کھان لی کوئی چیز دے دیو۔ حضرت علی نے سارا کھانا اٹھا لیا، اس یتیم نو دے دیتا ہے۔ احساس نہ دل اندر تاں ہی دیتا نا، نتیاں دے اسی بھوک لگی کھانا بنایا آپ دلی دے نو دئیے، سوال پیدا ہو سکتا ہے۔ ہائے ہائے، سونے پیغمبر نے اپنے صحابہ دی بڑی پیاری تربیت کر دیتی، کھانا انہوں دے دیتا ہے۔ حضرت علی فرماندے نے فاطمہ پیاریے کھانا اور تیار کرے نا، کھانا اور تیار کیتا گیا، پھر کھان لگے، دروازے تے دستک کوئی، پوچھا گیا کون؟ فرمایا میں جیل جو رہا ہو کے آیا، پیارے علی جی بھوک بڑی لگی ہے۔ حضرت علی نے کھانا اٹھا لیا، اس قیدی دے حوالے کر دیتا۔ حضرت علی فرماندے نے فاطمہ پیاریے کھانا اور بنا میں نا، کھانا پھر بنایا گیا، کھانا کھان واسطے حضرت علی بیٹھ گئے نے، سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا بیٹھ گئیاں، حسن تے حسین بھی بیٹھ گئے نے، لقمہ توڑن لگے، دروازے تے پھر دستک کوئی، پوچھا گیا کون؟ فرمایا میں مسکین کئی دن دا بھوکا واں، پیارے علی جی کھان لی کو چیز دے دیو۔ حضرت علی نے کھانا اٹھا لیا، اس مسکین بچے نو دے دیتا ہے۔ حضرت صاحب اللہ دے پیغمبر علیہ السلام نے اپنی امت دے نال بڑا احساس کیتا، اپنی امت دے نال بڑا پیار کیتا، اپنے صحابہ دی میں تربیت کر کے گئے۔ امتیو تسی بھی اپنی تربیت نبی پاک دا فرمان سن سن کے انجی بنا لو۔ تیسری دفعہ بھی کھانا دیتا، چوتھی دفعہ حضرت علی فرماندے فاطمہ پیاری کھانا اور تیار کر۔ فرمایا حضرت علی نو سیدہ فاطمہ فرماندی علی جی کھانا ختم ہی ہو گیا، آٹا ہی ختم ہو گیا، جو بھی ختم آٹا بھی، اور کچھ نہیں، کھانا کیندا بنا۔ یارو بھی تو لوگ ایسا نا احساس کر دے ایک دوسرے دا، اسی کیوں نہیں احساس کر دے؟ امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا رشتہ دار حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا بیٹا جزاکم اللہ خیر، حضرت علی دا بیٹا زین العابدین نے، لوگوں کون زین العابدین نے، اے رات نو دھیان رکھ دے، لوگ کدھاں کو سوندے نے تے میں انہاں نال نیکی کرنی ہے۔ اپنے دل اندر اتنا احساس پیدا کرنے والے، اسی بھی رات نو خیال رکھنے نا، ہمسایا سو لوے سی اور نہ اسی دیا مرگیاں چوری کر لاندے، او یار سو لوے سی اور نہ اسی بکری دا بچہ ہی چوری کر لاندے، ساڈا حال ہے زین العابدین خیال رکھ دے، لوگ کدھاں کو سوندے نے،
لوگ سو جاندے تے کھان پین دے سامان دی گٹھلی بنا لیندے اپنے سر تے اٹھا لیندے انہاں دے گھر دے دروازے کے جاندے کندھ تھانی اندر سٹ دیندے صبح لوگ لب دے ساڈے گھر اندر رات دے ٹائم تے کھان پین دا سامان پہنچان والا کون ساڈے گھر دے اندر راشن پہنچان والا کون شخص ہے لب دے رہے لوگ لب دے رہے جنی دیر تک زین العابدین زندہ رہے پتہ ہی نہیں لگا جدو زین العابدین فوت ہو گئے لوگاں دے گھر جان دا کھان پین دا سامان بند ہو گیا لوگاں نو پھر پتہ لگا ہے نیکی کرنے والا سی تے زین العابدین سی تو سونےو تسی بھی کوئی اجدا احساس پیدا کر لو آمینہ دے لال امام کائنات جناب محمد رسول اللہ جزاکم اللہ میرے دائنوں سے دے امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اللہ پاک نے اپنے پیغمبر موسیٰ علیہ السلام نو نبوت عطا فرما دیتی اب دیکھو اللہ نے نبوت موسیٰ نو عطا فرمائی بڑے خوش ہوئے جزاکم اللہ تعالیٰ سے دے بڑے خوش ہوئے اللہ دے پیغمبر موسیٰ علیہ السلام ایتھے سانو باہروں کوئی چیز مل جائے اسی بڑے خوش ہونے ہاں کام تے بندا چھپ چھپا کے لے آئیے کسے بھرا نو بھی نہ اسی کوئی پلاٹ لئیے نا جا کے باہر پلاٹ لین والے نے پتہ کیا نے آئی صاحب میرے سکے بھرا کے نہ لیا جائے میرے رشتہ داری برادری تو تسی جانتے ہو کسے نو میرا نہیں دسنا میرے نام تک پتہ نہ چلے ہائے اسی تے اے کوشش کرنے ہیں نا اللہ دے پیغمبر موسیٰ علیہ السلام اللہ نبوت دا کوئی چھوٹا جا منصب نہیں تھا حضرت صاحب جس ویلے اللہ نے نبوت عطا فرمائی نا تے نال دعا کر دیتی آندے اللہ سونیا جویں تو مینوں نبوت عطا فرمائیے ایویں میرے بھائی ہارون نو بھی نبوت عطا فرما دے احساس نہ دل اندر پائی دا محبت پائی دی دل اندر اس واسطے دعا کیتی حضرت صاحب اللہ دے پیغمبر فرماندے نے موسیٰ علیہ السلام نے اینی آج دی انتصاری دے نال جڑ گڑا کے اللہ کے دعا کیتی اللہ پاک نے دعا نو قبول فرمایا آج تک کسے بھرا نے آدھے بھرا واسطے دی دعا کیتی نہیں میرے پیغمبر فرمایا اللہ نے ہارون علیہ السلام نو پھر نبوت عطا فرمائی اللہ اکبر آمینہ دے لال امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جس وقت معراج تے گئے گرے پیغمبر معراج دے ساڈا نبی سانو جان تو پیارا تے جنوں سارا جگ جاندا ساڈا نبی ساڈا پیر سانو جان تو پیارا تے جنوں سارا جگ جاندا ساڈے نال ہوندا بڑا ہی پیارے تے جنوں سارا جگ جاندا ساڈے اُتے رب نے کرم کمایا میں نہیں جے آخدا وچ قرآن دے آیا گئے فلکاں تے گیا فلکاں تے نبیاں دا لاڑا تے جنوں سارا جگ جاندا میرے پیغمبر آسمان تے گئے نا اللہ پاک نے تحفے دے اندر 50 نمازاں دے چھڑیاں میرے تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نمازاں دا تحفہ لے کے آ رہے نے آندے آندے اللہ دے پیغمبر موسیٰ نال ملاقات ہو گئی جناب موسیٰ علیہ السلام فرماندے نے اللہ دے پیغمبر جی تواڈی امت نے 50 نمازاں نہیں جے پڑھنیاں پتہ چلیا ساڈا احساس جڑا نا ساڈے متعلق احساس کرنے والے اللہ دے پیغمبر موسیٰ علیہ السلام بھی سن دے او پیغمبر احساس کرتے پہنے جس پیغمبر دی آپا امت نہیں دے او پیغمبر احساس پیا کردا یار میں تے تو ایک دوسرے مسلمان دا احساس کیوں نہیں کر سکدے محبت کیوں نہیں کر سکدے پیار کیوں نہیں کر سکدے حوصلہ کیوں نہیں دے سکدے محبت کے یوں جس نے دریا بہائے میرے پیغمبر بڑی محبت کرتے رہے میرے پیغمبر بڑا پیار کرتے رہے محبت کے یوں جس نے دریا بہائے
دل ان کا بھی چھینا جو سر لینے آئے، یہ بندہ نمازی جو خیر دکھائے، خود کھا کے جو اور جواہر لٹائے۔ اللہ پاک نے اپنے پیغمبر دے دل اندر امت دی بڑی ہرس رکھ دیتی ہے، امت نال بڑا احساس پہ کر دے، اپنی امت نال بڑا پیار پہ کر دے، اپنی امت دے نال بڑی محبت پہ کر دے نے۔ حضرت صاحب غور کرنا، اللہ پاک نے 50 نمازاں عطا کیتیاں، موسیٰ علیہ السلام کو لائے نا، موسیٰ پیغمبر فرماندے سونیا تیری امت نے 50 نمازاں نہیں پڑھنیاں، اللہ کول جاؤ تے تھوڑیاں کروا لیاؤ۔ اللہ دے پیغمبر چلے گئے کندے واسطے؟ اپنی امت دے واسطے۔ سونے نبی گئے تے اللہ پاک نے 10 نمازاں کم کر دتیاں نے، 40 نمازاں میرے آقا لے کے آ رہے نے۔ موسیٰ علیہ السلام دے کول آئے، فرمایا 40 رہ گئیاں، فرمایا سونیا پھر چلے جاؤ نا۔ اللہ دے پیغمبر پھر گئے، فرمایا پیچھے 30 رہ گئیاں، پھر گئے تے 20 رہ گئیاں، پھر گئے تے 15 رہ گئیاں۔ حضرت صاحب کم کردیاں کراندیاں 5 ہی رہ گئیاں نے۔ موسیٰ علیہ السلام فرماندے سونے ایک چکر اور لا لو۔ کئی بابیاں دے دل اندر سوال پیدا ہو گیا، کاش ایک چکر اور لگ جاندا تے گل مک جانی سی۔ نعرہ تکبیر، نعرہ مصطفیٰ، نعرہ رحمت للعالمین۔ اللہ تہاڈی محبت قبول فرمائے۔ حضرت صاحب نماز ایک اللہ پاک دے نال ملاقات دا بہانہ ہے۔ یہ نماز ساڈے بزرگ مولانا محمد شمشاد صاحب کیا کردے سی، بندے دا دل کرے نا، بندے دا دل کرے کہ میں رب نال گلاں کراں تے نماز نہیں لیا کر، تے جے تہاڈا دل کرے اللہ پاک تہاڈے نال گلاں کرن قرآن پڑھن لگ پیا کرو۔ ہائے ہائے کنیاں پیاریاں باتاں نے۔ اللہ پاک فرماندے میرے سونے محبوب پیغمبر جی اسی لوہے محفوظ اندر لکھ دیتا ہے تیری امت پڑھے دی 5 نمازاں میں رب ثواب 50 دا عطا کیتی جاواں۔ یارو اللہ دے پیار دی محبت نہیں، اللہ احساس نہیں کرتا تے اور کی ہے؟ یارو تسی بھی احساس پیدا کرو ایک دوسرے مسلمان دا۔ در کھول دے مولا اپنی رحمت دے، ساڈے عیب گناہ معاف چکر، کر کرم دی بارش ہر ایک تے، ساڈے سینے بغض تو صاف چکر، محروم نہ کر سانو اپنی رحمت تو، اج رحمت اپنی خاص چکر، کر کرم دی بارش ہر ایک تے، ساڈے عیب گناہ معاف چکر، اے سچ ہے مولا اسی مجرم ہاں تیرے، پر اج تو معافی دے لان چکر۔ اللہ دا بڑا پیار جی اپنے نال، اللہ بڑا احساس کردا۔ ایک حدیث تانوں سنانا کنا، ایک بندے نو آمنہ دلال امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک قیامت والے دن ایک بندے نو جہنم چوں نکال لیندے تے جہنم دے کنڈے تے بٹھا دیندے۔ اونے بندہ اللہ کے دعا کر دے آکھے اللہ سونیا جہنم جو کڑتا یا عذاباں چوں کنارے تے بٹھائے تا اللہ تھوڑا جا اوتھے کر کے بٹھا دے۔ اللہ کہندے جا میرے بندے اوتھے چلا جا، اوتھے چلا گیا، پراں کر کے نہ ویکھے دا ایک درخت نظر آئے، آکھے دا اللہ سونیا اجازت دے دے میں نا او درخت تھلے نہ جا کے بیٹھ جاواں۔ اللہ پاک فرمان دے میرے لاڈلے بندے تیرے نال مینوں پیار تے ہو گیا ہے، جا یار اوتھے بیٹھ جا، اوتھے بیٹھ جائے نا پھر آکھے دا اللہ سونے دی چھاں نہیں صحیح، دھوپ بڑی لگدی ہے، گرمی ہے نا دھوپ بڑی لگدی، اللہ سونے او درخت دی نا سایہ ہے اوتھے نہ بیٹھ جاواں۔ اللہ پاک فرمان دے میرے بندے جا یا اوتھے بیٹھ جا، اوتھے بیٹھ جا، اوتھے بیٹھ گیا۔ پھر این کر کے ویکھے دا تے ایک اور درخت نظر آئے دا، اون دی بڑی پیاری سنگنی تے ٹھنڈی چھاں، آکھے دا اللہ تو اجازت دے دے میں او درخت تھلے نہ بیٹھ جاواں۔
اللہ پاک فرمان دے پکی گل ہے کتنا پھر اگے تے نہ ڈیمانڈ کریں دا نہیں اللہ بس وہ ٹھنڈی چھاں درخت دی چھاں بڑی چنگی اوتھے بیٹھ اللہ فرمان دے میرے بندے جا اوتھے بیٹھ جا اوتھے بیٹھ جائے نا تے این ویکھے نا ہائے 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 جنتیاں دی آوازاں آ رہی نے پھر آکھے دا اللہ ادھروں آوازاں بڑیاں پیاریاں آندیاں نے اللہ سونیا او تے کر کے بٹھا جنت اللہ نہ بٹھائے جنت دے کنارے تے بٹھا دے اللہ سونیا چلو میں انہاں دی گلاں سندا رہواں ہے اللہ پاک فرمان دے میرے بندے جا اوتھے بیٹھ جا کنارے تے بیٹھ کے سن لے گلاں تیرا دل کردا اللہ پاک اوتھے بٹھا دیندے اوتھے کچھ دیر پوے تے پھر پتہ کیا آکھے دا اللہ سونیا بھائی تے دل نہیں کردا جنت ہی نہ بھیج دے اللہ سونے مینوں چھڑی جنی جگہ تو دے دے بس اینی کو اللہ پاک فرمان دے میری او میرا بندیا تو بڑا لالچی نکلیا تو ڈیمانڈاں کیتی جانا ہے اللہ پاک پھر پتہ ہی فرمان او میرے بندے جا جنت ٹر جا اللہ اتھے تے میں جنت چلا گیا نا اوتھے ویکھے دا سجے کھبے دائیں بائیں وابی وابی ہائے ہائے اللہ ایتھے بھی کی پتہ کیا دے نے او مکے مدینے تے جائیے اوتھے تے وابی وابی نظر آندے حضرت صاحب اے جرا جنتی آخری گیا ہے نا جنت اندر انہیں ویکھیا تے اوتھے وابی وابی نظر آنے آندا اللہ ایتھے تک کھلا ہی نہیں جاندا ہر پاسے وابی نے تے میں کی کراں اللہ پاک فرمان دے او میرے لاڈلے بندے او ڈیمانڈاں کرن والے بندے ایتھے رب دی من لا قیامت تیریاں ڈیمانڈاں قیامت جو منگے دا اللہ عطا کر دے دا اے آکھے دا اللہ سونیا ایتھے تے کھلون لی جگہ نہیں عرش والا رب آکھے دا او میرے بندے زمین آسمان جنہ خلائے میں تینوں اینی جنت عطا کر دیاں اے بندہ آکھے دا اللہ میں تے ہے ہی غریب ہاں میں تے گناہگار ہے گیا گا تو ساری کائنات دا خالق ہے ساری کائنات دا مالک ہو کے میرے نال مذاق کیوں کرنا عرش والا رب آکھے دا میرے بندے جا میں تینوں زمین آسمان جنی جگہ جنت اندر دے چھڈیے اللہ دا پیار ہے کہ نہیں اللہ دی محبت ہے کہ نہیں اس واسطے میں کیا کرنا ساری کائنات دے ولی کٹھے ہو جان ایک ولی دی عظمت دا مقابلہ نہیں کر سکتے کیڑا ولی جندہ تذکرہ اللہ دا قرآن کردا ہے اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور جنوں اللہ پاک نے اندھیرے جو کر لیا روشنی دی طرف لے گیا ساری کائنات دے ولی کٹھے ہو جان ایک ولی دی عظمت دا مقابلہ نہیں کر سکتے ساری کائنات دے ولی کٹھے ہو جان ایک تابی دی عظمت دا مقابلہ نہیں کر سکتے سارے تابی کٹھے ہو جان ایک صحابی دی عظمت دا مقابلہ نہیں کر سکتے سارے صحابہ کٹھے ہو جان ابو بکر صدیق دی عظمت دا مقابلہ نہیں کر سکتے سارے صدیق کٹھے ہو جان ایک نبی دی عظمت دا مقابلہ نہیں کر سکتے سارے نبی کٹھے ہو جان ایک رسول دی عظمت دا مقابلہ نہیں کر سکتے سارے رسول کٹھے ہو جان محمد الرسول اللہ دی عظمت شان مقام دا مقابلہ نہیں کر سکتے تسی سارے زندہ باد اللہ تعالیٰ تہاڈا بیٹھنا جو میں کیا اللہ قبول فرمائے ذریعہ نجات بنائے